حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں 10 سال اللہ دے نبی دی خدمت اندر گزارے نے شاگرد بن کے گزارے نے نا انہاں 10 سالاں دے اندر ڈنڈا مارنا تے دور دی گل ہے سریاں نال کٹنا تے بڑی دور دی گل ہے ایک ایس منڈے نوں لت پھڑاتی ایک نوں لت پھڑاتی ایک نوں باں پھڑاتی ایک نوں باں پھڑاتی تے جناب استاد لگ پیا کٹن سر تو ٹوپی لتھ گئی واسکٹ جناب لتھ گئی راکشت بن کے بچیاں نوں کٹدا پیا ہے اے معلم دی تربیت نہیں اے معلم دا کام نہیں استاد دا کام نہیں استاد اجدے نہیں ہویا کر دے استاد اجدے ہویا کر دے نے فرمان دے نے لوگو 10 سال اللہ دے نبی دی شاگردی وچ گزارے نے انہاں 10 سالاں دے اندر مارنا تے دور دی گل نبی پاک نے کدی مینوں اوف بھی نہیں آکھیا واہ سنیا میں تہاڈی تعلیم تو صدقے جاواں انج تعلیم دے آ کر انج تربیت کریا کر اپنے جناب شاگرداں دے اللہ اللہ میرے نبی تے جنہاں دے بھی ٹیچر بن کے آئے میرے پیغمبر نے جنہاں نو بھی تعلیم دیتی ہے میرے نبی کو جنہوں قرآن پڑھ کے گئے میرے نبی کو جنہوں قرآن سن کے گئے دے کہیں دینے اِنَّا سمعنا قرآن عجبا اسی قرآن سنے آئے قرآن بھی اللہ ہے قرآن سکھان والا استاد بھی اللہ ہے اللہ کو اکبر اللہ میں قربان جاوا وسانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی مولا کسر چھڑی کوئی نہیں سونے نو بنان دی ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلا سب دے سمجھا گیا لوڑ نہیں سرین دیتی لوڑ نہیں سرین دیتی پورا پرا جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی اللہ کو اکبر اللہ